کہندے آ وی ڈالا مگروں آ گیا۔ بسم اللہ۔ چڑھ جائے گی انشاءاللہ۔ لو جی، ماشاءاللہ چالے پے گئے آ، سفر ہو گیا سٹارٹ۔ تے ایمبر رانی نا تھوڑا تھوڑا گھابر رہی آ ہلے۔ سارا پانی کڈھدے آ کیونکہ پانی بہت زیادہ خراب آ، گندا وا۔ ایہہ سارا کڈھ کے تے اللہ رکھے خیر، ایہنوں وی بھردے آ صاف کر کے۔ صائم، آنڈے چکے کہ نہیں چکے اج؟ اوہ وی چک کے بھراوا گھرے رکھ کے آ۔ ہاں، حساب کتاب ایہی ایداں نکلنا ایہہ۔ اوہنوں باجرا کھاندا، ہور اوہنوں کی چاہیدا؟ تیاری پایا۔ تیاری پایا، توں چنگا دنگل لڑاؤنا اوہدا۔ لڑاؤنا وا، تیاری پایا، طاقت آؤگی۔ جداں جداں باجرے نال طاقت ہوندی، لڑائی ودھدی آ۔ توں ایسا لڑائی ودھدی اے، توں گل تاں سن، ایہہ لڑائی کراؤنی کیہدے نال توں؟ ایہہ کراؤں گا میں کسے نہ کسے نال۔ صائم دے ککڑ نال؟ ایہہ لئی ہور لیاؤنا۔ اچھا، اوہنے گل مکدی پتا کی آ؟ آ گئیاں وی آ گئیاں، آ گئیاں وی آ گئیاں۔ ہن جان گیاں ڈائریکٹ، ویکھیو موجاں کردیاں۔ لبڑی دی خیر آ، ایہناں نے آپے سیٹ ہو جانا۔ لے بئی، رونقاں لگ گئیاں ہیں۔ کک، بچہ، آ جا، آ جا، اوئے، او یار۔ آپس دی گل آ، ایہنے تھلوں ضرور نکلدا اے۔ ایہہ آ وی پک بڑی سکوٹر دی، لیکن ایہنوں ہن جان لگے نوں گٹو دینا بورا ایتھے مگر۔ ایہہ جے راہ چ کھل گیا تے موراں تے سٹ تے لئے گا نا۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا رہندا تے آپاں کی کی کردے آں۔ تے لو جی، دن ہو گیا سٹارٹ، الحمدللہ۔ دھپ نکل آئی آ، ہلکا ہلکا سورج نکلیا، تسی ایہہ کہہ لو۔ تے کیا خوبصورت منظر آ، کیا خوبصورت نظارہ، ماشاءاللہ، الحمدللہ۔ تے سب توں پہلے چوہدری صاحب آ گئے۔ چوہدری صاحب نوائے دھوائے کل دے تے فیر اوداں ای ہو گئے۔ تے ایدھر کھڑی آ ساڈی ایمبر رانی، ماشاءاللہ، ماشاءاللہ، بسم اللہ۔ ٹھیک آ بیٹا؟ ہیں؟ ٹھیک آ بس ساڈا؟ ٹھیک آ۔ اج صائم کہندا وی ایہہ اج بہہ گئی، لبڑ گئی آ، کہندا چنگا بھلا اگے پچھے بہندی نہیں ہوندی ایہہ۔ آ گیا میں، چھڈدا تینوں وی۔ تے اگے بہندی نہیں ہوندی تے اج ایہہ بہہ گئی، لبڑ گئی آ۔ تے ہن صائم نے ہے نا ماریا کھرکنا، تھوڑا جیہا برش وغیرہ رہندا وا۔ تے ایدھر جٹو صاحب، کوئی سلام دعا نہیں یار، کوئی گل بات نہیں یار، ہیں؟ لو جی، ماشاءاللہ، اپنا جٹو تیار ہو گیا۔ ایدھر ہو جا تھوڑا جیہا۔ تیار ہو گیا تے چلا ہن ساڈا یار سکولے۔ ہیں؟ ایہہ چھٹی سویرے آ؟ چھٹی سویرے۔ اج جمعہ اے، اج فرائیڈے آ جی، تے اج جٹو جیہڑا وا 12:30 آ جانا وا۔ تے پر سائیکل تے جانا اے یار میرے نے، ایں ہوندا سائیکل دے وچ اڈدا ای، ہیں؟ 5 منٹاں چ آنا میں۔ ہے نا؟ تے جانا کنے وجے آ ڈیلی؟ 8 کی وجے، 8:50 تے 8 وجے پورے۔ اچھا، اچھا۔ لو جی، صائم صاحب وی آ گئے چاہ لے کے۔ میں گھوڑی نوں مار دتا وا سارا کھرکنا شرکنا۔ ماریا، اج بہہ گئی جو۔ چل کوئی نہیں، خیر آ۔ اوہ نا وی اوہ تھلے نا رہندا وا سیٹنگ کرن والی۔ تھلے پاسے نا ایہدے تولیہ وغیرہ ایہہ اوہ ایتھے مارنا وا سائیڈاں تے، ٹھیک آ؟ تولیہ میں کڑیالا دے۔ ہاں، کڑیالا دے کے باہر کڈھ کے نا ایہنوں سوہنا بڑا کھرکنا برش لا کے تے فیر کر۔ تے لو جی، آپاں آہ وی چھڈ لئیے، ٹھیک آ، کیونکہ ایہہ بہت زیادہ کم ضروری اے۔ بسم اللہ۔ آ جاؤ وی، آ جاؤ وی، آ جاؤ، آ جاؤ، بسم اللہ۔ آ منڈیو، آ جاؤ باہر۔ ہر بندہ تہانوں منڈے کہی جاندا، آ جاؤ باہر۔ اوئے، او کرماں والیو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بسم اللہ، بسم اللہ۔ آ جاؤ بئی، آ جاؤ۔ آہ تاں کھولنا؟ اچھا، ایہہ کھولدا بعد چ فیر۔ بسم اللہ، بسم اللہ۔ آ جاؤ۔ آنڈے، آنڈے، آنڈے۔ چار چک لو اج۔ اج چک لو۔ ایہہ کمنٹ آیا سی وی نہیں ہوندا۔ ہاں، نہیں ہوندا، ہن چک لو فیر۔ اسی دیکھ لو، حساب لا لو، تہاڈے کہن تے چلن ڈئے آں۔ تسی کہیا وی نہیں چکنے، ٹھیک اے، تے اسی کہیا وی اللہ دی سپرد، اسی نہیں چکے۔ تسی کہیا وی چک لو، اسی چکن لگے آں۔ تے میں دسی جانا، جے کوئی رولا بن گیا تے ذمہ دار وی تسی ہو، ٹھیک اے۔ آپدی بھائی سارے رل مل کے صلاح مشورہ کر لیو، آنڈے چکنے آ، آنڈیاں نوں دھپ نال کچھ ہوندا اے یا نہیں ہوندا۔ کچھ نہیں ہوندا ہن۔ ہیں؟ اللہ دی سپرد۔ نہیں، اوہ ایہہ کہندے سی نا، بطخاں آپ ای نہ توڑ دین۔ نہیں توڑدیاں۔ دن نوں بند کر دتا نا۔ ہاں۔ نہیں، بطخاں وی تاں توڑ ای سکدیاں صائم۔ بسم اللہ، آ جاؤ وی باہر۔ چلو، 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 چلو۔ بسم اللہ۔ آ جاؤ۔ آہ اج نہیں ہوئے گا۔ آہ جیہڑا کم، اللہ رکھے خیر سکھے، آپاں جیہڑا نا کل لازمی کرنا وا۔ تہانوں دسیا سی کہ جٹو نوں جیہڑا کل چھٹی ہونی اے ہے نا ہن، تے ایہہ کل نوں آپاں بالٹیاں وغیرہ دیاں پٹ کے تے اس توں بعد ایہدا اگلا سیٹ اپ آپاں لازمی کرنا وا، کیونکہ بالٹیاں وغیرہ پٹیاں جان گیاں سارا دن باہر پھردے رہن گے۔ سیم، ایہہ کوشش کراں گے آپاں کہ ایہہ جیہڑے نا خرگوش دو دن ایہدے وچ تاڑ داں گے، تھلڑا صاف کر کے نا پراپر۔ ایہدے وچ چھڈ داں گے، پٹھے پُٹھے پا داں گے، دو چار دن رہ لین گے۔ ہاں۔ کھلے چھڈے پھڑے نہیں۔ ہاں، کھلے چھڈے پھڑے نہیں جانے، رات نوں وی کوئی چیز نہ پھڑ کے لے جاوے۔ وچ پرالی سٹ دیو بے شک، ٹھیک آ، تے اوہدے وچ پٹھے وغیرہ سٹ کے اوہناں نوں اوتھے چھڈ دینا، ٹھیک اے۔ ہاں ہاں، تے آہ پٹ کے بالٹیاں آپاں اس توں بعد اگلا کم کراں گے ان شاء اللہ۔ تے باقی اللہ رکھے خیر۔ لو جی، دن ہن چڑھ گیا وا، دن ہو گیا اپنا شروع۔ تے آپاں اللہ رکھے خیر، اج تہانوں پتہ کہ ایمبر نوں وی میٹ کروانا وا، ٹھیک آ۔ ایہدا اللہ رکھے خیر سکھ، لے کے جانے آں، ٹھیک آ۔ تے اس توں بعد ہن ایہنوں تلخی لگی کھڑی آ۔ آہ آ گئی گھوڑی پال مربے والی گھوڑی، تھارو بریڈ، ماشاءاللہ بہت۔ اوئے بس پتر، جمپ کداں مارن ڈئی اے۔ اینگرو۔ لے چلے۔ لو جی، ماشاءاللہ، بہت ہائٹ اے ایہدی، بہت ہائٹ اے ماشاءاللہ۔ ہاں جی پتر جی، بس پتر۔ لگی ہوئی آ۔ ہاں۔ لو جی، ڈالا آ گیا۔ میں گیا ہویا سی بندے نوں لین۔ پہلاں تاں السلام علیکم سر۔ کی حال چال آ؟ ٹھیک او؟ پہنچے آں، ٹائم بڑا میں تہانوں صحیح دتا سی، تسیں لیٹ آ گئے۔ بھائی جان نے کہیا سی 10 منٹ بعد آؤں۔ اچھا، اے شکاری آ گیا اے۔ چلو جی، بسم اللہ، اللہ دے آسرے۔ میں فیض نوں لین چلا گیا تے ایہہ بھائی نا، کی کہندے آ وی ڈالا مگروں آ گیا۔ بسم اللہ، چڑھ جائے گی ان شاء اللہ، تھوڑا جیہا ڈرے گی۔ بس، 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 کچھ نہیں ہویا پتر۔ اوئے بس، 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 بس۔ رسیاں کیہڑیاں چر صاحب ایہہ اپنے کولے؟ اچھا، ایہنے اوہ ویکھ لا ٹک دتی اے، ایسی باندری اے نا ایہہ۔ اوئے، ایہہ کتھے پا رہیا؟ ایہہ مجھ گاں تے ویسے ہے نہیں، ایہہ تے چڑھنی آ ترلیاں نال، ایہنوں تیہہ نال ای۔ بسم اللہ، اللہ خیر کرے گا۔ چڑھی تاں ہوئی آ۔ چل کرم والیے، شاباش۔ ہاں، شاباش۔ چل، بس، بس، بس۔ کچھ نہیں ہوندا، کچھ نہیں، توں وچ نہیں، نہیں۔ اک منٹ، فیر بیک کر کے پچھے نوں۔ بس۔ ہاں، ڈر نہ جاوے، ہتھ پھیر ایہنوں پیار پیار۔ بسم اللہ دی برکت، یا اللہ تیرا آسرا۔ چل، چل میرا پتر، شاباش، چڑھ کے تے آئی سی پتر، بھل گئی، ایہی ڈالا سی۔ کی اے؟ چڑھ لا، چڑھ لا، چڑھ۔ ہیں؟ کوئی نہیں، خیر صلا۔ لو جی، چڑھ گئی ایمبر رانی، تھوڑی جیہی اوکھی چڑھی آ، لیکن سانوں سمجھ آ گئی آ وی ایہہ چڑھنی کیویں آ ہن۔ ہیں؟ لو جی، اللہ رکھے خیر۔ ترپال کتھے آ بئی؟ ترپال پا دئیے ہے نا؟ ترپال نے آواز کرنی آ، اگلے پاسے پا دینے آں۔ چلو اللہ دے سپرد، ترے چلو۔ لو جی، ماشاءاللہ چالے پے گئے آ، سفر ہو گیا سٹارٹ۔ تے ایمبر رانی نا تھوڑا تھوڑا گھابر رہی اے ہلے، گھبرا رہی اے، لیکن ان شاء اللہ ہو جائے گی صحیح بالکل، ہے نا۔ تھوڑی جیہی شانت ہو جوگی ہن ہولی ہولی۔ چالے پا تے، اللہ رکھے خیر، باقی دعا کرنی آ ساریاں جنیاں نے۔ آ گئی ایمبر رانی ماشاءاللہ۔ بسم اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس، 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 بس۔ لو جی، ماشاءاللہ۔ گھوڑا۔ چاچا جی، نام کی ایہدا؟ مہراج۔ مہراج۔ بلڈ لائن آ جی، مظہر بھوجیا بلڈ لائن۔ تے ایہہ ماں ولوں وی مظہر بھوجیا اے، باپ ولوں وی تے ماں ولوں وی۔ ایہہ رستم دا ہیگا دوہترا۔ ماشاءاللہ۔ ہائٹ ہیگی ایہدی چاچے دے مطابق 61 انچ تے ساڈے مطابق 63 انچ، کیونکہ وپاری بہت گاں دی بلڈ لائن، اوہ سوری، ہائٹ بناؤندے ہوندے آ نا واٹر سکیل نال۔ ماشاءاللہ، کرو چیک جی، گھوڑے دا شوق کرو۔ جی، آپاں آ گئے گھرے تے صائم لئی آؤندا وا۔ آ گئی آ گڈی واپس۔ تے ایدھر ہے نا باندری پھردی پئی آ۔ ہیں باندریے، تینوں میں دساں اک گل وی توں ایدھر پھردی کاہتوں آ؟ ہیں؟ کی ڈرامے آ تیرے؟ شانی، ایہہ باہر اندر بہت پھردی ہے نا۔ ہن ایہنے آلے دوالے پھردی رہنا میرے۔ لو جی، بڑی تلخی لگی ہوئی اے ایمبر نوں وی مینوں ڈالے چوں لاہ لو کتے۔ ڈالے چ چڑھدی نئیں نا، اک واری تے چڑھی جدوں آئی اے۔ ماشاءاللہ، اج تاں سیم نے نا تلیارا وی اوہ پایا وا۔ کیوں وی؟ اوئے بس پچھے لگ گئی سی، کوئی نئیں ہوندا خیر۔ کیوں وی تلیارا اج پایا، ایہہ پہلی واری پایا جوں بنایا ہویا سی۔ پورا آ گیا۔ اگے تے بڑا نکا جیہا سی، مطلب ایہہ تلیارا وڈا سی تے ایہدا مونہہ نکا سی۔ فراکی کڈھ لینا میں سارا کجھ۔ ماشاءاللہ، بہت سوہنی لگ رہی آ اج تاں تلیارے نال ایمبر۔ ہیں جی، ایدھر شانی کتری جاندا پٹھے۔ میں کہیا وی ایمبر نوں نا لوسن کتر کے پا۔ لوسن ہن آپاں وڈھ لئی دا ٹائم نال ای، شام نوں وڈھ لئی دا تے ہولی ہولی سکاؤن لگے نئیں گے۔ ڈیلی ایہی سوچدے آں سکائیے، پر سکدا نئیں گا ساڈے کولوں۔ شانی، کتر کے نا سارے ویرے تے تھوڑے جیہے ادھے پا کے نا ویرے وچوں، ادھے آپاں سکان نوں پا دینے، ٹھیک آ؟ ہاں۔ چلو، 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 اللہ خیر کرے گا۔ چلو، ادھے پا دے میرا ویر، تے ادھے نا رکھ دیویں۔ ایمبر بس، ایمبر تے تلیارا لایا تے ہن مونہہ بالکل بریک لگدا پیا۔ اصلوں چوہی لگن ڈئی آ۔ بس تھوڑے پا دیو۔ لو جی، پٹھے پُٹھے پا کے آپاں ہو گئے آں ویہلے تے ہن ہوئے گا کم۔ آہ کم تے اج نئیں ہوئے گا کیونکہ ایہہ ہوئے گا کل، جٹو ہے نئیں گا، جٹو ہوئے گا تے کم آپاں کراں گے۔ تے اج مین کم اپنا آہ والا وا۔ کیوں وی چودھری صاحب؟ ہیلو، او بھائی دوویں جنے تیار آ؟ ہاں جی، ہاں۔ کر لئیے؟ ہاں جی۔ ہیں؟ لو جی، منجے ایہہ کردے پئے آ؟ ہاں، بنھ لا اتے، خیر آ۔ بعد چ بنھ لئیں۔ سیم تار لے اوہنے، ہور دوجی اوہ بنھ لینے، خیر آ۔ لو جی، سب توں پہلاں تاں چکو میرا ویر منجے، ٹھیک آ؟ منجے مُنجے چک کے تے رکھو باہر، کیونکہ ایہہ بڑے دناں دا پیا وا تے لوہار آیا نئیں۔ اسیں کہیا چلو لوہار آ جاوے تے ایہہ نا، ہیں؟ ہاں، ایہہ رکھ دیو تے ایتھے رکھ دیو، ایہہ ایہدے مگرلے پاسے ایتھے رکھ دینے آپاں ایس جگہ دے اتے۔ چھاں تے وی رہن گے، خراب نہ ہون گے۔ پرلے ہتھ استاد، کدھر سٹ دینا، ٹٹ نہ جاوے۔ اچھا اوئے، اوکے۔ ہن منجا وی نا سیم کڈھا باہر، ایہہ رکھو۔ تے ایہنوں وی ہن سارا پانی کڈھدے آں، کیونکہ پانی بہت زیادہ خراب آ، گندا وا۔ ایہہ سارا کڈھ کے تے اللہ رکھے خیر، ایہنوں وی بھردے آں صاف کر کے۔ سیم آنڈے چکے کہ نئیں چکے اج؟ اوہ وی چک کے بھراوا گھرے رکھ کے آ۔ ہاں، حساب کتاب ایہی ایداں نکلنا ایہہ۔ کواسا جیہا کر لو نا تھوڑا جیہا۔ ایداں ای کرو، ہاں۔ ایہدا پاسا اکو ای اے، کواسا کر لو بس۔ چل۔ اللہ کی سپرد۔ چلو لے جاؤ ہن چک کے سدھا ای۔ رکھ کے آؤ مگر ایداں ای۔ چل سیم۔ چک کے رکھ دے۔ لے بئی شانی، آ وی گیا منجا۔ تے ایہہ ہن نا لوہار سد کے بناؤنے آں سوہنے بڑے آ، نہ کہ منجے خراب ہوئی جاندے آ۔ تے ایہدے وچوں مٹی کڈھ ساری سیم، سارا خراب ہویا پیا وا۔ تے ایہنوں وی آپاں بسم اللہ دی برکت، یا اللہ۔ گل پتہ کی اے چودھری، شوق جیہڑے نا اوہ سوکھے تے نئیں ہوندے۔ ہیں، شوق سوکھا نئیں پورا ہوندا، ایہدے واسطے محنت کرنی پیندی، سارا کجھ کرنا پیندا وا، صاف صفائی، ایہہ اوہ، بہت سوہنا بڑا کم کرنا پیندا وا۔ تے وچ تھوڑا جیہا آپاں کاہلوں کر جانے آں، لیکن اوہدے وی آ ہن گھر بار آ، باقی ایمبر دا رولا سی۔ ایہہ ہن اللہ رکھے خیر سارے گئے نبڑ تے ہن آپاں ہے نا اس پاسے ہوواں گے، ہاں، سارے پاسے۔ اتوں ہن شانی وی آ گیا، ہن ادھے کم ساڈے جیہڑے نا اوہ نبڑ گئے۔ کیوں شانی؟ ساڈے پٹھے دتھے جیہڑے آ ختم ہو گیا کم۔ آپاں ہن سارا کم نا جیہڑا فوکس تھوڑا ایدھر رکھنا۔ شانی دا ماڑا ماڑا فوکس دوا لیا کرنا ایدھر، تے باقی آپاں آپ ای کر لیا کرنا۔ لو جی، ایہہ ہن ویہلا ہوندا سیم پیپ لیا پھڑ کے۔ چل صاحب۔ جھٹ لگنا۔ جھٹ لگ جاوے یار، ایہہ 5 منٹ لگنے، اونی دیر توں پیپ پھڑ لیا، بوکر لیا، جھاڑو تے پیپ لیا۔ ہیں؟ فوڑا پھڑ لینے آں۔ توں پیپ لیا، پیپ۔ ایہہ اج کل پوری موج مستی چ باہر پھردے آ، ہیں؟ کر چیک۔ دوجے پتہ نئیں ایہدے نال دے کتھے آ؟ دوجے اندر وڑ گئے۔ اچھا، اندر وڑ گئے۔ چلو وڑے رہن دے ایہناں نوں، ہلے کجھ کہنا نئیں گا۔ پیپ وی آ گیا، پانی چلا نکل۔ تے ایدھر کھڈیاں دی صفائی ہوندی پئی، شانی اندروں کردا پیا۔ میں کہیا وی فوڑا مار دے ہلکا ہلکا، کیونکہ فوڑا مارنا آپاں ساریاں دے وچ، تاں کر کے نا ایہدے اندر وی میں کہیا مار دے، آہ بطخاں دے وچ وی، کبوتراں والا وی صاف کرنا اے تے ایہہ وی ساریاں چ فوڑا وج جائے گا۔ اس توں بعد مار داں گے جھاڑو آپاں۔ پھڑو پھڑو وی، آنڈے وی کڈھ لو ہن باہر۔ واہ بئی واہ، واہ بئی واہ، واہ بئی واہ۔ ایہہ رکھیا اوہ گھرے اس طرح ای۔ دھپ پلوا وی تے کوئی نئیں، اللہ خیر کرے، جیہڑے نکلنے اوہ نکل ای آؤنے آ۔ ہیں؟ ٹھنڈے ٹھار۔ ٹھنڈے ٹھار آنڈے فریج چ پے رہے آ۔ رکھیا، رکھیا۔ ایہہ کی کردا شانی؟ صحیح کرن ڈیا واں؟ کر دے، چل ٹھیک آ۔ لو جی، کھڈیاں دی ہو گئی صفائی تے ایدھر لگ پئی آ ہن مکمل صفائی۔ ایہہ ہن سارے پاسے ہلکا ہلکا پھوڑا وج جائے گا تے اوس توں بعد سیم ہلکا جیہا جھاڑو مار کے نا اتے، اوس توں بعد پانی چھڑکا داں گے۔ صحیح اے نا؟ تے چودھری صاحب، آپدے واسطے وی، آپدی کھڈو وی صاف کر لو۔ کتھے؟ توڑی آ۔ یار، توڑی نئیں ہیگی، تھوڑی صاف کر کے دوبارہ توڑی سٹ دے، کوئی رولا نئیں گا۔ ٹھیک اے، ایہناں چیزاں کر کے میں حساب لایا بیماریاں، ایہہ جانور جیہڑے آ نا، مرغے وغیرہ بیمار ہوندے آ، ایہہ صاف ستھرا ہونا کم بڑا ضروری آ۔ ٹھیک اے، سو اج موقع مل گیا تے میں کہیا ایہہ نبیڑا کر دئیے اج ہر حال دے وچ۔ اللہ رکھے خیر۔ کر دو، کر دو سارے۔ آہ وی پانی تقریباً بس نا نکل ای چلا وا۔ تے ہن اگر کسے بندے نوں اگر یار پتہ وا کہ ایمبر رانی نوں آپاں کی دئیے، لائک مینوں مکھنی دا واہوا اک دوواں تناں جنیاں نے کہیا کہ گھوڑی نوں نا مکھنی 2 توں 3 دن دیو پیڑا پیڑا بنا کے، تے میں کہیا چلو مکھنی دنے آں۔ تے اک چیز ہور گل کرنی سی ڈالر بارے۔ یار مینوں نئیں پتہ بھا جی وی ناصر نے ولاگ چ کہیا وا کہ ڈالر لے کے جانا وا۔ بھائی ناصر بھائی نے کہیا وا کہ ڈالر جیہڑا وا نا، جدوں ڈیری بن گئی اپنی، فارم بندا پیا نا بھا جی کا، تے جدن بن گئی تے اوہ کہندے آپاں ڈیرے والے کول ڈالر لے آؤنا وا۔ تے مینوں اس گل دا نئیں پتہ، نہ اوہناں نے مینوں دسیا، صرف ولاگ چ پتہ، ولاگ والیاں نوں پتہ۔ اک دن اگے وی کمنٹ آیا سی وی میں سنیا ڈالر تہاڈے کول جی مہمان آ۔ تے میں کہیا، میں سوچن لگ گیا، میں کہیا مہمان پتہ نئیں کداں وا۔ تے مینوں ہن فیر اک دو بندیاں نے کہیا، ویر بھراواں دا میں کمنٹ آئے، میں پڑھ کے پتہ لگا وی ڈالر پروہنا اے بھائی۔ تے یار اسیں ہن کی کہہ سکدے آں؟ ہیں وی دس، دینا کہ نئیں دینا؟ ایہہ تے ڈالر نوں پچھنا پینا، جانا ایہنے۔ ڈالر نوں تے بیبے نوں۔ ہاں، اصل دے وچ بھائی لاڈلا بیبے دا وا۔ باقی سدھی گل صاف ایہہ آ کہ ناصر بھا کہن تے نہ تاں ہے نئیں نا۔ ناصر بھائی تے کوئی وی گل کہن وی فلانی شے۔ جے راکھی لئی جانا تے فیر تے۔ ہاں، جے راکھی لئی جانا بھائی، تاں بھا جی اوہدے واسطے ساڈے ولوں وی سوری تے ڈالر نوں تاں وڈی ساری سوری اے نا، کیونکہ ڈالر ولوں ای سوری اے، کیونکہ راکھی نئیں کردا۔ ایہہ لے جیو نال ایہدے، تہانوں نا اک ہور رکھنا پینا ایہدی راکھی واسطے، ٹھیک اے جی، کیونکہ ایہدی راکھی وی بڑی ضروری اے۔ بوہا کھلیا تے گیا۔ ایہہ بوہا کھلیا تے گیا تے گانہہ دوواں تیجے پنڈوں لبھنا ایہہ جا کے۔ تے باقی جے ویسے اوہ کی کہندے وی سوہنا لگدا شوق توں، ہیں؟ جھاڑو مار لینے، جھاڑو مار لینے۔ تے جے شوق توں لے جانا تے فیر جی بسم اللہ بھائی، ناصر بھائی نوں کیہڑی نہ وا؟ ناصر بھائی دا ایہہ آپدا گھر آ تے جیہڑی چیز چاہن اوہ چپ کر کے ساڈے توں پچھے توں بناں لے جان، کوئی رولا نئیں ہیگا۔ تے باقی ڈالر ساڈا تے والا جی آ اوداں، تے شوق آ ساڈا، کہہ لو وی اوہ کرن پورا آپاں کریے، شوق اکو ای آ۔ جیویں ہن وقار نے ماشاءاللہ گھوڑیاں رکھیاں تے اوہدا گھٹ شوق آ، ساڈا بہتا وا۔ سانوں لگدا کہ اوہ آپدے گھر ای کھڑیاں وا، ٹھیک آ۔ تے اوہ رب شوق سلامت رکھے بس ساریاں دا، گل ایہہ آ۔ تے باقی ایدھر وی شوق دے اتے ڈیبیٹ ہوندی ہوندی شوق دے اتے کم وی ہو رہیا وا۔ تے ہن بوکر ماردے پئے۔ اکٹھا کٹھا کر کے نا شانی آ نا ریڑھی پھڑ لیاویں، ہے نا؟ کیوں وی؟ ریڑھی پھڑ لیاویں، ریڑھی ہے نا، ریڑھی بھر لویں۔ ہاں، تے آہ وی نبڑ ای چلا کم، اللہ رکھے خیر۔ اس توں بعد نا، ہیں سیم، پانی سٹ لا یار، تھوڑا جیہا موٹر چلا لا تے پانی سٹ کے بوکر مار دے ہلکی ہلکی۔ ایہہ نکل گیا، بس تھوڑا جیہا رہ گیا وا۔ نکل وے، فیر ایہنوں پراپر صاف کرنا پینا، مٹی بڑی اج اندر ایہدے۔ لو جی، پانی چھڑکا تا آلے دوالے ایہنوں نا، پر ہن پہلاں پانی مار لئیے پریشر نال ای نا، مٹی مٹی باہر کڈھ لئیے۔ جاندیاں وا بطخاں باہر تے مٹی نا لے کے آ جاندیاں سارے پاسیوں۔ ایہہ میں کہیا وی نا۔ ہاں، کل ہمدان نوں چھٹی آ۔ ہاں، کل اک کھڈا بنا کے سوہنا بڑا، سیمنٹ سومنٹ اپنے کول پیا وا، تے تھوڑا جیہا سیمنٹ آپاں جے چاہیدا ہویا تے لیاواں گے ہور۔ ریتو اپنے کول پئی آ، بجری پئی آ، اٹاں پئیاں، سارا کچھ آ۔ کڈھ کے بالٹیاں خرگوش کر دینے آ اوہدے وچ، تے اوہنوں وی صاف کر لو یار شانی۔ ایہنوں آہ کھڈا جیہڑا باہر پیا لکڑ والا، ایہنوں وی صاف کر کے نا ایہہ چ خرگوش ڈک دینے کل نوں۔ لو جی، ہو گیا ایدھر پول وی صاف۔ تے ایدھر میرا یار آ گیا جٹو۔ ہویا آ؟ پڑھیا آ سکولوں؟ پکی گل آ؟ پئیاں لگدیاں چپ چپ آ۔ لے، لڑ پیا ای۔ چل لیا پانی۔ ہیلو سیم، پیپ لیا بئی۔ لو جی، ہو گیا صاف بالکل۔ ڈن، رکھ دے پیپ اتے ہن تے سکون نال نا ہن۔ اوئے اوئے، دھیان نال، دھیان نال، دھیان نال۔ بس پین دے ہن گھنٹہ ڈیڑھ پانی۔ بھر جوگا نا جدوں، اودوں سکون ہوؤگا۔ لو جی، ہن بھر گیا تے بوہا بند کر دئیے، ہے نا، آہ جیہڑا، تے تاکہ ایہہ آ وی جھٹ دی جھٹ ہلے اندر نہ آؤن بطخاں، ایہہ نا ہن پانی ادھا ہووے تے وچ وڑ جان۔ تے باقی بھائی کرو چیک ذرا، ماشاءاللہ صفائی جیہڑی نا پوری اوکے ہو گئی آ، ڈن عین سارا بڑا سوہنا بڑا ہو گیا وا۔ بوہا ڈھو دے تے خرگوشاں واسطے نا تھوڑے جیہے پٹھے بھاویں سٹ دیویں اندر ای۔ باہر آ؟ ہاں۔ شام نوں پا داں گا فیر اندر پٹھے، ہے نا؟ بس ٹھیک آ۔ لو جی ماشاءاللہ رونقاں لگ گئیاں ایتھے تے۔ کبوتر سارے سیم نے باہر کڈھ لئے۔ سیم دا آپدا ککڑ باہر پھردا پیا وا۔ آپے باہر آ گئے۔ اچھا، آ گئے آ۔ لو جی، اچھا، کنا سوہنا لگدا پیا وا وچ نا، ہن صاف صفائی ہوئی آ تے رونق لگ گئی آ، ہیں۔ باقی سارے وی لے کے آؤ ایتھے، کیوں جٹو؟ صحیح اے نا؟ او لیا یار دو چار سامان ہور، او لبھ کے لیا کتیوں۔ سامان کی لیاواں؟ پوچھاں تاں نے، میں جداں دا میرا ککڑ اوداں دا لیا دینا۔ نہیں، اوداں دا نہیں سانوں، پیر ٹوٹی شاہ نہیں چاہیدا سانوں۔ ایہہ پیر ٹوٹی شاہ نہیں رہنا۔ کیوں؟ ایہہ وڈا ہو جانا۔ نہیں، وڈا تے ہو ای جانا، پر یار۔ پوچھ دے پر کڈھدا پیا۔ اچھا۔ ہن ویکھی۔ جٹو اج کل اوہدی پوچھ تے نگاہ مار رہی آ جٹو نے وی۔ پوچھ تے پراں اوہنوں باجرا کھاندا، ہور اوہنوں کی چاہیدا؟ تیاری پایا۔ تیاری پایا، توں چنگا دنگل لڑاؤنا اوہدا۔ لڑاؤنا وا، بار تیاری پایا، طاقت آؤگی، جداں جداں باجرے نال طاقت ہوندی، لڑائی ودھدی آ۔ توں ایسا لڑائی ودھدی اے، توں گل تاں سن، ایہہ لڑائی کراؤنی کیہدے نال توں؟ ایہہ کراؤں گا میں کسے نہ کسے نال۔ سیم دے ککڑ نال؟ ایہہ لئی ہور لیاؤنا۔ اچھا، اوہنے گل مکدی پتہ کی آ؟ کیوں وی جٹو؟ ہاں؟ ہل جیہڑا نا سیم صاحب تہاڈے ککڑ دا ای کڈھ لینا وا۔ چھری یار ہل۔ جے کہ، ہیلو، کہ جد ساڈا کسے نویں ککڑ کوں وی نا ایہہ ماریا گیا۔ نہیں، ککڑ نواں اے، توں ایہدی ہن سن دے وش کرا دوں۔ ہاں، بس ٹھیک آ۔ گل ای اے پت۔ یار سن لا میری گل، سیم صاحب، جٹو، گل سن لا۔ جے ککڑ ایہہ مطلب نواں ککڑ لیا کے ای چھڈ لینا ایہدے نال، تے جے نہ مریا، آئی مین جے وی نہ بھجا، تے فیر ہل آخر جٹو دے کہنا کو۔ بھجدا نہیں جیہڑا ہن میں نواں لیاؤنا اے۔ اچھا، لبھیا ہویا وا؟ لبھ لینا وا۔ اچھا۔ بھجدا نہیں، ایہدی بس کرا دوں۔ ایہدے کول کوئی شے نہیں ہونی، ایہنے ایداں دے لیاؤنے ٹوٹی ٹاٹی۔ او گل سن لا میری چودھری، ہور کوئی نہ ہویا تے مصالحہ اسیں سندھواں کول پھڑ لیاؤنا وا۔ چھری ساڈے کول گھرے پئی آ۔ بھجدا کل آنا وا۔ ہاں۔ ایہنوں کھوا پیا کے تے بہا دینا، جدوں فل رج رج گیا نا، ہاں۔ تے چھری تھلے گھل لینا، مڑ کے کہنا گدڑ لے گیا۔ ہاں لے۔ اچھا، اچھا۔ چھریاں والے اوہ ہوندے آ، اوہ چھریاں والے ادھر آ۔ پیر ٹوٹی شاہ۔ ایہہ وی ٹوکیاں دے پھرن والے ہوندے ایداں دے۔ اچھا، ایہناں دی بئی لڑائی ککڑ توں نہیں جاندی۔ آہ سیم دا ککڑ آ تے جٹو نے آپدا تیاری پایا تے سیم نے آپدا تیاری پایا۔ بھائی، میں تے ایہنوں کچھ نہیں کہیا، ایہہ آکڑ کھاندا سی جاندی واری۔ مینوں نال ای لگیا، توں مال آپدا آیا تے کیوں تے گٹو چوں کڈھیا تے اگلا اوہ جاندا ہویا۔ چلو کوئی نہیں جٹو، ایہنوں دس تینوں کہ لیاؤنا سی ککڑ۔ نہیں، ایہتوں تے ڈرنا ای آ۔ ایس نال۔ ڈر گیا، ڈر گیا۔ میں پچھلے لیا تے نہیں بس کرا دینی۔ جٹو دا رولا، جٹو دا رولا ای ککڑ تیرے نال آ بئی۔ اوہ تے سب توں اپنا پرانا وا۔ یار گل سن لو میری، گل ایہہ آ بئی کہ آہ ککڑ آ جی سیم دا، اوئے بس، آہ ککڑ آ سیم دا۔ تے جٹو کہہ کسے نوں کہ جیہدے کولے چنگا ککڑ آ کسے کولے۔ بس 2 دناں دی گھل دو، جیہڑی ایہدی بس کرا جاوے۔ ہاں، بس 2 دناں والی ککڑ گھل دو وی جٹو واسطے۔ جٹو نے سیم دی آکڑ بھننی آ تے سیم دے ککڑ دی۔ ہیں؟ جٹو دے وس دی گل نہیں۔ جٹو نے کیہڑا آپ لڑنا، جٹو دے وس دی گل نہیں۔ کیوں جٹو؟ اور میں لانا ککڑ نے۔ ہاں۔ میں بھاویں مشین لیا، بھاویں مشین لیا۔ ہاں۔ بھجاؤنا وا۔ بھجاؤنا۔ میں بھاویں آہی مشین دے اُتے رنگ کردا۔ ککڑ بدل دینا بس اسیں۔ کی پتا ککڑ جٹو دا ناں جے تے آپ ای لڑ پوے۔ ایتھے ہنا گٹو پا کے پرسوں، ایتھے گٹو تے چنیاں پا کے ایہنوں ڈراؤندا سی، اوہدے کولوں چنجاں بھجاؤندا سی۔ اوہ فیر وی ایہہ ڈردا ای رہیا۔ یار سیم۔ آپدی گل بنائی جاندا۔ آپدے ککڑ دس کی کردا سیگا؟ میں ککڑ آپدے والے نوں، ایہنے ہنا میرے والا وی اوہدے اگے کردا، میرے والے نوں بھج کے پیندا سی۔ کہندا دونے کھڑے کر جیو، دونے کھڑے کیتے نا، اوہ میرے ول نوں آوے تے جدوں وی اوہ اگے کردا پراں نوں نس جے۔ چلو کوئی نہیں، جٹو دی بئی خواہش پوری ہو جوگی تے پانی اللہ رکھے خیر بھر گیا وا۔ فیر بطخاں وغیرہ وی چھڈدے آں۔ اج ایہہ آ وی ماشاءاللہ بڑی ہے نا رونق لگ گئی آ منی زو دے وچ۔ تے ایمبر نوں پانی پیا تا سیم؟ چلو اللہ خیر کرے۔ لو جی، ایدھر ہو گیا کم ڈن، پانی ہو گیا صاف شفاف تے بطخاں نوں سد، ٹھیک آ، تاکہ نہا دھو لین آپدا۔ تے ایدھر پیر ٹوٹی شاہ چکی کھڑا وا، ایہہ اگے پھڑن ڈیا، میں کہیا وی خیر ہووے، کی رولا بنیا؟ ایہنوں اج توں باہر چھڈنا بند۔ کیوں؟ ایہہ اوہ توں ڈر جاندا، اگے لگا پھردا۔ ہاں، ہن توں کی چاہ رہیا ایں؟ میں بس گھرے بند کرنا، باجرا کھاؤ۔ اچھا، گھرے لکاؤنا نا؟ لکا۔ لا لینا، ایہنوں پتا نہیں لگنا کہ کیہڑا ایہہ کوئی شے ککڑ ہیگا وی یا نہیں۔ تے فیر ایہنے آ کے شروع کر دینیاں لمنیاں۔ اچھا، ایہہ تینوں دسیا کیہنے تے سکھ کے کتھوں آیا؟ ایہہ مینوں پتا لگ ٹک ٹاک تے نہیں ویکھ لئی کتے؟ نہیں، میں ہنے ای سوچ کے ہٹیا۔ تے جدوں ایہنوں کوئی شے نا وکھی، ہاں۔ تے اوہ خون اتھرا ہونا فیر۔ اوہ کرنٹ والا خون ہونا ہے۔ فیر ایہنے کرنٹ آؤندے نیں، کھکاؤن لگ پئی آ۔ اچھا، ہن توں چاہ رہیا وی ایہہ۔ لو جی، جٹو دی نویں سکیم آ، جے کسے نے ککڑ تیار کراؤنا ہووے ساڈے توں تے کرا سکدا اے۔ شکاری ہمدان جٹو ہے بھائی جٹو۔ چلو ٹھیک اے۔ خراب ہوئے نیں۔ کچے تھاں تے رکھیں۔ ٹھیک آ، لکو لا، لکو لا۔ جا مار بطخاں نوں باز۔ پکھ، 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 پکھ۔ او وے بیٹھے، سارا جہان بیٹھا، کبوتر وی اوتھے ای آ۔ چاچو دی مکی سی۔ چاچو دی مکی سی تے دانے کھاندے پئے آ۔ مار واز مار۔ آ گئے بھئی، آ گئے، آ گئے، آ گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ تے آ گئے، بطخاں اوتھے رہ گئیاں۔ پکھ، پکھ، پکھ۔ تر پیاں، تر پیاں۔ آ گئیاں وی آ گئیاں، آ گئیاں وی آ گئیاں۔ ہن جان گیاں ڈائریکٹ، ویکھیو موجاں کردیاں۔ لبڑی دی خیر آ، ایہناں نے آپے سیٹ ہو جانا۔ لے بئی، رونقاں لگ گئیاں ہیں۔ بن گیا ماحول؟ ہیں، عیش مارو۔ ہو گئیاں سکون دے وچ ماشاءاللہ۔ صاف پانی ویکھ کے تے اک واری ایں ہو جاندیاں وی کیا بات آ، ہیں؟ ماشاءاللہ۔ او لے وی آیا۔ ہن کی ہویا وا؟ ہن کیہنے کہہ تا تینوں وی نہیں بنھنا؟ اوئے کوکو۔ کوکو، واپس آ ایدھر۔ کوکے لے کے آ ایتھے۔ تیل ملا کے لے۔ تیل کیہدے، ایہدے اصلی پئی سی کہ ایہدے پیوے پئے آ؟ ایہہ کی پہلواناں کولوں ملا کے لیا؟ میں آپے ای مل لیا۔ کی پنیاں ملیاں ایہدیاں؟ ایہہ بھجدا رہیا، دنگل لاہنا ایہنے۔ یارا خشکی سی۔ اوہو، ایہنے جانا اوہ کی کہندے ہوندے فیشن شو چ، کہ مونہہ دے اُتے خشکی نہ ہووے، ہیں، سکن گلو کرے۔ ایہنے کہڑا کبڈی تے جانا جیہڑا ایہدے ملدے۔ ایہدے ملدے آ۔ کتھوں ملیا؟ ایہدے ملدے آ بئی۔ نہیں۔ ہور کی نہیں؟ چل بس، تاڑ دے، تاڑ دے۔ اوئے۔ ککڑ تے آپے بنائی جاندا۔ یار جو وی آ جٹو، توں کہہ دے توں کہ جانا فیشن شو چ۔ نہیں، ویسے ای یار، بیمار ہو جو فیر۔ اچھا۔ آ میرے خشکی۔ جٹو، مینوں ایہہ نہیں پتا، ایہہ مینوں ضرور پتا کہ توں ایہناں کماں کر کے بیمار کر لینا۔ ایہہ بات، ایہہ زیادہ ہن ایہہ نہیں ملواؤنا کسے نال وی۔ ہیں؟ نواں لیاؤنا یار۔ اچھا، نہیں وارے دا کم۔ ایہہ وارے ای نہیں، ایہنے لڑنا ای نہیں۔ اچھا۔ جیہڑا اک واری بھج جاوے، دوجی واری نہیں لڑدا ہوندا۔ پر اوہ نسلی نہیں ہوندا۔ نسلی ہوندا وا۔ مسالہ منگائیے سندھو دیو۔ کیہڑا؟ سندھواں دیو مسالہ منگا لئیے فیر۔ کیہڑی شے نا؟ ککڑ والا، چکن کڑاہی والا۔ پہلاں مینوں کوئی ہور چٹا ککڑ لیا دیو تے لے لو کرن لئی۔ ہیلو۔ ایتھے آ کے بند کر دے، بوہا بند کر دے۔ پہلی واری آئی۔ پہلی واری آئی اندر، ایہدے ڈرامے۔ اوئے کوکو، کوکو، کوکو۔ اے باندریے، اے باندریے۔ کوکو، کوکو۔ آ جا۔ بھجا، بھجا۔ لو جی، نت جاندیاں وی صحیح ہو گیا۔ پٹھے پا دئیے ایہناں نوں، پٹھے پا دئیے، ہے نا؟ خرگوشاں نوں۔ اندر آ۔ لو جی، ماشاءاللہ بھرا آ گیا ساڈا، تے ایہناں سوال دو چار کراں گے، لیکن سب توں پہلاں ایہنوں دینے آں مبارکاں۔ مبارک بھرا تینوں بہت بہت۔ یعقوب خان نے بنا لیا ماشاءاللہ موٹر سائیکلاں دا شو روم۔ مطلب کوئی پنگا جیہڑا نا اسیں 50 والے پل تے چھڈنا نہیں۔ کوئی وی نہیں چھڈنا آپاں۔ کوئی جم اسیں بنا لئی، ہوٹل اسیں بنا لیا، سنوکر کلب اسیں بنا لیا۔ یعقوب، ہور موبائلاں والی دکان اپنی آ، ہوٹل آپاں بنا کے رکھی رکھیا۔ ٹھیک آ، اس توں بعد کیہڑا کیتا؟ اس توں بعد گیس دا کم آپاں کیتا۔ گیس دا کم آپاں کیتا، کرین آپاں لے کے چھڈی آ۔ ہاں، کریانہ سٹور اپنا شاہ۔ کریانہ سٹور اپنا شاہ زور جیہڑا وا، جتھے سویرے اپنی ایمبر گئی سی، اوہ ایہہ پٹھان دا اے۔ ٹھیک آ، ہور؟ ہور بس۔ کوئی نہیں، کہے ہلے تے زندگی پئی آ، 5-7 سالاں چ میں کوئی کم نہیں چھڈیا تے گانہہ تے انشاءاللہ چھڈنا ای کوئی نہیں اے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے باقی لو جی، میں اصل دے وچ کیمرہ کھولیا کاہتوں آ، اوہ پہلے تینوں میں مبارک دتی آ شو روم دی، نویں سکوٹر آئے 26 ماڈل۔ ہاں جی۔ ماشاءاللہ سارے سکوٹر کھڑے آ۔ ہیگے سارے۔ تے سب توں جیہڑا پرانا، آہ کرو چیک جی۔ نواں شو روم ہون دے باوجود سکوٹر ایہہ بندہ کس تے آیا اے؟ ایہہ سکوٹر دی نا تینوں قدر دا نہیں پتا۔ نہیں، مینوں پتا اے۔ ہاں۔ میں ویکھن والا نوں دسن لگا، ایہہ سکوٹر آ جی یاماہا، ٹھیک آ، یاماہا YBR 100۔ ہاں۔ ہے نا؟ 100 CC Yamaha جی ایہہ۔ ایہہ ماڈل کیہڑا اے؟ ایہہ تاں پچھ۔ ایہہ کیہڑا ماڈل اے؟ 98 ماڈل۔ 98 ماڈل آ۔ نا، 4 سال وڈا۔ تیرے نالوں 4 سال وڈا اے۔ لو جی، آہ 4 سال وڈا یعقوب نالوں یاماہا۔ تے ایہہ ساڈے چلدا ہوندا سی تے ایہدی ایں کہندے سی وی 125 تے یاماہا اکٹھے بھجا لو، یاماہا اگے نکل جاؤگا۔ ایہہ والے حساب نال، ہیں؟ ہن وی اگے نکلدا اے، پر ایہہ جنتا لیندی نہیں سی کیونکہ تیل بہت پیندا سی، ایہی پرابلم سی۔ نہیں، تیل والا وی کوئی مسئلہ، میں لیا، میں 5-7 دن لئی پھرنا ہیگا۔ 125 نال ایہدی زیادہ ایوریج۔ یار، لیکن اپنی اک متھ بنی سی نا۔ بس اک بدنامی ہو گئی اوہ۔ اوہ ہو گئی۔ تے فیر کہندے سی وی ایہہ جیہڑا سکوٹر ہے نا، ایہہ ہوندا دودھیاں کولے۔ ٹھیک آ، ساڈے پاکستان دے وچ جنا یاماہا دودھیاں نے واہیا نا، اونا عام بندے نے نہیں واہیا۔ دوجیاں نے ایہناں دی قدر گھٹا دتی۔ ہاں، دودھیاں نے ایہدی قدر گھٹا دتی۔ کسے نے یاماہا ویکھنا، ٹھیک آ، مطلب جیہدے کول یاماہا ہونا، کہنا، "جا یار، کتھوں دودھیاں والا سکوٹر لے لیا۔" ہیں؟ جیہڑے بندے کول نا صاف ستھرا یاماہا کھڑا، ہن 5 لکھ لا دے تاں وی نہیں دیندا کوئی۔ اچھا۔ ہاں، ایہہ پرانیاں شیواں، انٹیک شیواں۔ ایہہ ہن مینوں صحیح صحیح دسنا ویچن، کیونکہ ایتھے ولاگ والیاں دے وچوں کسے نے سکوٹر نہیں لینا۔ ٹھیک آ، ریٹ دسنا صحیح وی لیا کنے دا، کیونکہ میں لینا میں وی نہیں گا۔ ایہہ کہندے آ اک وپاری، ہاں، تے اک جیہڑا ہوندا ہیگا وا پولیس والا۔ پولیس والا کدی سچ نہیں دسدے۔ یار آ بھائی، کوئی پولیس والا ہویا تے معافی، میں نہیں کہیا ایہہ گل۔ تے نہیں، ویسے کنے دا؟ ایہہ 60,000 دا۔ سستا ہی آ۔ ہیں؟ سستا ہی آ۔ نہیں، 60 دا تے نہیں ہیگا، توں 35 دا لیا کہ 32 دا؟ نہیں، 35، 32 دا مفت وکدے آ، اوتھے لے لینے آں۔ کہ لوکی نہر چ سٹ۔ یاماہا 31 چ کھڑا۔ ہاں۔ اوہدا میں لایا 1,80,000 روپیہ۔ اچھا۔ اوہ جے وی نہیں دیندا، 2.5 لکھ توں کہندا گھٹ نہیں دینا۔ اوہ کیہڑا یاماہا وا؟ ایہی ایہدے نال دا ہی ہے؟ اوہ ہے وی 90 ماڈل۔ اچھا، ہور پرانا ہے۔ ہاں۔ ایسا اولڈ is gold ہے، جنا پرانا اونا مہنگا۔ پر یار تسی یامے دا ذرا چیک کرو، ماشاءاللہ، ایہدی ٹور ٹپا چیک کرو یار، کمال چیز ہے۔ تے چابی چوبی لگی آ؟ میں چلا کے ویکھدا یار ایہنوں۔ ایہہ بڑی فیر 125 چیس نہیں کرانی۔ او توں بہہ جا ٹک کے۔ یار، آہ سکوٹر ہوندا سی، مینوں پسند بڑا سی۔ اسی جدوں اپنے کول ڈیری فارم سی نا، اوس ٹائم ایہہ اسی لیا سی۔ تے اک ساڈا بابا ہوندا سی، بابا حاجی، اللہ جنت نصیب کرے، تے اوہدے کولے ہوندا سی یاماہا۔ سب توں ڈیرے چ پہلی واری اوہ لے کے آیا سی ایہہ۔ ایہہ دھواں ماردے ہوندے، دودھیاں کول ہوندے آ۔ گیڑا کڈھ کے آ ایتھوں۔ ایتھوں اتوں توں کڈھا لا۔ چل۔ کیا بات ہے جی اوئے۔ سیم دودھی۔ یاماہا آ گیا، میں کہیا یار تہانوں وکھائیے۔ اصل دے وچ اودھر اپنے پنجاب چ وی چلدے ہونڈا ہیرو ٹائپ اوداں دا ایہہ۔ سدھا سدھا چل۔ کیا بات آ سیم، بڑا عجیب و غریب جیہا لگ رہیا اوتھے بیٹھا قسمے۔ ڈالر ساڈا کہندا میں وی جانا اے۔ ڈالر جانا اے؟ اوہ سیم ویکھی جاندا مینوں آواز مارے۔ واہ وی واہ۔ بس ایتھے کھڑو جا۔ دوجیاں والی فیل آ رہی۔ گیئر چھوٹا کر۔ چل آ رہیا میں۔ ہاں وی۔ عجیب جیہا لگ رہیا پہلے مینوں۔ دوجی لگ رہیا۔ ہیں؟ سٹینڈ چک۔ اوہ مٹی مٹی کرتی۔ آپس دی گل آ، نہیں، تھلوں ضرور نکلدا اے۔ ایہہ آ وی پک بڑی سکوٹر دی، ہاں۔ لیکن ایہنوں ہن جان لگے نوں گٹو دینا بورا ایتھے مگر۔ ایہہ جے راہ چ کھل گیا تے موراں تے سٹ تے لئے گا نا، ہاں، پا کے۔ اوئے اک گٹو مطلب لے کے جی توڑا اکٹھا کرن نوں۔ مگر رکھ لئیں، ایہہ جے کھل کھل گیا نا تے اکٹھا کر کے وچ کر لئیں اوہدے۔ نہیں، ایہنوں جتھے مرضی لے جا لے۔ اوئے ہلدا ہی، اوہ کھڑکدا ہی بڑا اے۔ کھڑکدا نہیں، اوہ صرف سڑک ایداں توں۔ ہاں، سڑک ایداں دی اے۔ فل سپیڈ چ لئی جاندے۔ میری گل یاد رکھیو، آہ یعقوب خان پٹھان آ، موبائل، چارجر، کوئی وی چیز، ان فیکٹ میں کہندا ایہہ کباڑ دا کم شروع کر دیوے نا تے اوتھے وی کہوگا، "کباڑ نہیں ہیگا ایہہ، مینوں تے بس اوداں فری مل گیا۔" نہیں بھائی، ایہہ ہیگی انٹیک شے۔ نہیں بندی ایہہ۔ جنہاں نوں شوق ہے نا یامے دا۔ بھائی، جنہاں نوں شوق ہے یامے دا، اوہ بہتر سمجھدے آ، لیکن یاماہا موٹر سائیکل بہت مزے دا ہے، مذاق لگے آ۔ ایہہ آ وی پرانا ہیگا وا، 98 ماڈل آ، ظاہری گل آ، ہلنا جلنا تے ایہنے ہیگا، لیکن سواد دی شے آ، پک بڑی آ۔ پر یار، اک واری تسی فیر ویکھو یامے نوں، میرا تے قسمے جی کردا اوہنوں ویکھی جاواں تے تہانوں وکھائی جاواں۔ ہے بڑا پرانا ہے نا اصل چ، میرے ہان دا تے ہیگا ایہہ۔ ہاں، دس دتا آپدا وی۔ ہیں؟ دس دتا کنا پرانا سی وی۔ ہیں؟ میرے ہان دا چل سال وڈا لا لا میرے توں۔ وڈا چھوٹا کہ وڈا کہ چھوٹا؟ جی شانی پٹھے وڈھی جاندا ایدھر۔ تے شانی صاحب، اوہ دوجے برسن وڈھیا اج کہ کوئی نہیں؟ تے ایہہ کاہتوں فیر وڈھنے سی؟ نہیں، نہیں، چاچو نے کہیا سی ادھے اوہ ونھنے تے ادھے آہ جیہڑے ونھنے۔ آہو یارا، تے آہ بڑا کم خراب آ، بہت بھیڑی جیہی کاسنی ہوئی ہوئی ہے نا۔ ہاں جی۔ چلو اللہ خیر کرے، نبڑ جان گے وی ٹک۔ تے ایدھر کھڑی آ اپنی ایمبر رانی۔ ایمبر، ہاں جی، ماشاءاللہ مونہہ بڑا بریک جیہا لگن ڈیا وا، ہن دھلیارا لاہیا ہویا نا تاں کر کے۔ تے اودھر چلے آ سیم ہونے گراؤنڈ نوں جھٹ دی جھٹ۔ تے باقی جیہڑا اج دا ولاگ آپاں اینڈ کردے آں، کیونکہ میں جا رہیا واں اک چھوٹا جیہا کم، ٹھیک آ۔ باقی کم شم اپنے سارے گئے آ نبڑ جی۔ تے ایدھر پٹھے وڈھی جاندے، ہن ایہہ پٹھے سٹ لینے آ چک کے سارے۔ ٹریکٹر لیاواں گے، ٹریکٹر سیم آ رہیا بس، اوہ صرف لاہن گیا ابو نوں گراؤنڈ چ، ہنے آ جانا اوہنے۔ تے اس توں بعد پٹھے پُٹھے چک کے سٹ دینے آ اندر تے اللہ دی سپرد۔ ٹھیک اے، کم شم جیہڑے اج صاف صفائی ساری آپاں کر دتی آ۔ تے صبح شانی کنفرم آ؟ ہاں جی۔ بناؤنا اے؟ پکی گل آ؟ لو جی، آ شانی دی زبان اے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سویرے جیہڑا نا آپاں اوہ خرگوشاں والا جیہڑا گھر آ سارا، اوہ بالٹیاں کڈھ کے اس توں بعد اگلا کم انشاءاللہ کراں گے۔ کوشش 100% امید آ کہ ایہہ صبح ہوئے گا انشاءاللہ۔ باقی ایمبر رانی میٹ ہو گئی آ، سارا کجھ ودھیا رہیا وا الحمدللہ۔ اج صبح توں لے کے شام تک دن بہت سوہنا رب نے جیہڑا وا اج چڑھایا سی تے بڑا سوہنا دن رہیا وا۔ ٹھیک آ، جمعے دا دن سی، مبارک دن سی، اللہ نے بڑا سوہنا احسان کیتا وا۔ تے دعا جیہڑی آ ساریاں نے کرنی آ ہن، ٹھیک آ، اللہ کرے، اللہ کرے رنگ بھاگ لگ جان، ٹھیک آ۔ باقی ہن اپنے ولوں اسیں محنت جیہڑی آ اسیں کراں گے، ٹھیک آ، میں کراں گا، سیم کراں گے، ٹھیک آ۔ صلاحواں تہاڈیاں انشاءاللہ نال رہنگیاں، جیہڑے جیہڑے ویر بھرا ایہناں چیزاں بارے جاندے آ، ٹھیک آ۔ دین اس توں بعد بہت زیادہ بولیا سی بھراواں نے نکرا، ٹھیک آ، تے گھوڑا نکرا ای سی۔ تے تسیں ہن ساریاں نے اوہ گھوڑے بارے وی دسنا۔ مظہر بھوجیا بلڈ لائن کوئی سرچ کرنا چاہوے تے کر سکدا۔ مظہر بھوجیا بلڈ لائن پاکستان دے وچ بڑی فیمس بلڈ لائن آ، ٹھیک اے جی۔ سو بلڈ لائن اوہ آ، ٹھیک اے۔ اللہ رکھے خیر، سوہنا رب دن لے کے آوے، ٹھیک اے، کیونکہ ایمبر دا جیہڑا سفر آ، تسیں ساریاں نے دیکھیا کتھوں آئی، کداں آئی، کداں لئی آپاں، ٹھیک آ۔ سو اگانہہ ہن ایہدے بچے دا سفر وی انشاءاللہ آپاں رل مل کے دیکھاں گے۔ سو اس کر کے میں اک چاہ رہیا کہ جیہڑی آ خوشی دی خبر، ٹھیک آ، میں تہاڈے نال سانجھی کراں تے سواد آ جاوے، ہیں۔ فیر انتظار کریے 11 مہینے اس چیز دا، اللہ خیر کرے گا انشاءاللہ۔ باقی چلو ایہہ تاں اگانہہ دیاں گلاں وا، لیکن فی الحال دی گھڑی جیہڑی دعا وا اوہ بڑی ضروری اے۔ تے باقی محنت، گل ہوئی وی محنت اسیں کراں گے، دعا تسیں کرنی آ، رل مل کے اللہ رکھے خیر، رب رنگ بھاگ لائے گا۔ ہن اج دے ولاگ دے وچ دیو اجازتاں، آپاں ملدے آں صبح اک نویں ولاگ چ، اک نویں دن چ، اک نویں روٹین چ، نویں کم کار چ۔ تے ہن دیو اجازتاں، بہت سارا پیار، خیال، رسپیکٹ، رب راکھا۔